کہ ہو گے قربان اساں وار چھوڑے دل ہو گے قربان اساں وار چھوڑے دل آمنہ دے لال جدوں گے سانو مل حضرت معاویہ صاحب فرما رہے ہیں اللہ انہاں وابیاں نو بولن دی توفیق عطا فرما تے ذرا بول کے بہاؤ عرش رحمان دا بلند آواز نال نام بلند پکارو تاکہ تواڈے تے میرے آن دی حاضری دا مل پہ جائے اپنا سجاد اٹھا کے کہو سبحان اللہ اللہ جندہ بازو تیری ذات دی خاطر اٹھ جائے ایسے سال نہیں ایسے مہینے اپنے مکے تے مدینے دا مسافر بنا لینا اور نبی پاک دے یاراں دی خاطر میں اپنی محبت دی ترجمانی کرنا چاہنا اور تاڑے پیار سبحان اللہ دا پتہ چلے جائے گا سانو نوٹاں دی ضرورت کوئی نہیں پیسے دی ضرورت کوئی نہیں صرف تاڑے پیار دی ضرورت ہے رب دی رضا دی ضرورت ہے اور ویکھ رب دیاں کیسیاں رحمتاں ہوندیاں کہ ہو گے قربان اساں وار چھوڑے دل ہو گے قربان اساں وار چھوڑے دل آمنہ دے لال جدوں گے سانو مل ہو گے قربان اساں وار چھوڑے دل آمنہ دے لال جدوں گے سانو مل جی آمنہ دے لال جدوں گے سانو مل اور صبح شام آقا دا دیدار ملیا صبح شام آقا دا دیدار ملیا رج رج سونے دا پیار ملیا نبی پاک دے دیوانے بڑا ٹھلے بولے ذرا کھل کے کہو سبحان اللہ او میرے رب رحمان دی خاطر بول کے کہہ سبحان اللہ او صبح شام آقا دا دیدار ملیا رج رج سوہنے دا پیار ملیا ستے ہوئے چہرے ساڑے گہن کھل ستے ہوئے چہرے ساڑے گہن کھل آمنہ دے لال جدوں گے سانو مل جی آمنہ دے لال جدوں گے سانو مل اور چھوڑے یعنی کلمان بلال سنے دار اور تڑپ جانا دیوانے تڑپ جانا چھوڑے یعنی کلمان بلال سنے دار ہر ویلے دل چ خیال سنے دار نانا سونیا ویرا میرے پاک پیغمبر دا دیوانہ او تپ دے انگاریاں تے ٹھلا نہیں بولیا اے نرم کلیلاں تے صفاں تے تیری محبت اے بیداری دا ثبوت نہیں دے رہی اپنے دونوں ہاتھاں نو اٹھا کے کہہ سبحان اللہ او چھوڑ یعنی کلمہ بلال سنے دار ہر ویلے دل چ خیال سونے دار ظالم نے لا چھڑی پوری پوری ٹل کافر نے لا چھڑی پوری پوری ٹل آمنہ دے لال جدوں گے سانو مل جی آمنہ دے لال جدوں گے سانو مل اور سب کچھ آقا تے نثار کیتا ہے نبی پاک دے یارے گار دا تذکرہ کرنا چاہنا ایک ایک جملہ انشاءاللہ قرآن و سنت مبنی ہوئے گا اللہ دی قسم اٹھا کے کہنا وہاں ایتے کلام میرے دل دی تار بن چکے آئے اور ٹھاٹھا مار دے مجمع دے اندر پڑے آئے اے گنے چنے لوگ کی بیٹھے نے پتا چل جائے گا نبی پاک دے دیوانے دی خاطر اور جن نے نبوت دا بول 3 میل اپنے کندھیاں تے اٹھا کے سفر کیتا اے تیری پیار تے محبت دا پتا چلا جائے گا کہ سب کچھ آقا تے نثار کیتا ہے اور کئی باری خالی گھر بار کیتا ہے محبت لکھو سبحان اللہ پچھلا اللہ جے ناراض ہے تیرا رب دی رضا واسطے راضی ہو کے کہے سبحان اللہ کہ کئی باری خالی گھر بار کیتا ہے اور کیتی نصیدی کتابے داری وچ ڈھل کیتی نصیدی کتابے داری وچ ڈھل آمنہ دے لال جدوں گے سانو مل اے میرے بھائی دا پیار ہے تاڑا پیار سبحان اللہ چاہی دیئے انجنی ویکھنا جویں دم کرانا ہے بیٹھے واری نہیں آ رہی محبت دا ثبوت دے جانا اس کلام دا آخری جملہ تے 1-2 منٹ دے اندر میری
حاضری مکمل ہے۔ اور کائنات دے لوگوں یہ جملہ میں جتھے بھی پڑھیا ہے اے سفید والا والے بزرگاں نوں گنجائش ہے اور نوجوانوں شالا جوانیاں ماڑو اپنی جوانیاں نوں برباد نہ کیتا کرنا اپنی جوانی نوں بجا کے رکھنا اور جڑے نوجوان دا میں تذکرہ کرنا چاہنا اور چبراں دے نوجوانوں پتہ چل جائے گا اے سوشل میڈیا دے ذریعے پتہ چل جائے اے نبی پاک دے دیوانے بیدار بیٹھے نے خوشحال بیٹھے نے کہ کعبہ کھلوایا سونے عمر جوان کعبہ کھلوایا پیارے عمر جوان اوے کعبے وچ ہوئی جدوں گج کے اذان گج کے کہو سبحان اللہ اینڈ پیڑا نہیں ہونا چاہیے پیار نال کہو سبحان اللہ کہ کعبہ کھلوایا سونے عمر جوان کعبے وچ ہوئی جدوں گج کے اذان اوے کافراں دے گئے سی ایوان سارے ہل کافراں دی گئی سی عوام ساری ہل کامنا دے لال جدوں گئے سانو مل جی آمنہ دے لال جدوں گئے سانو مل ہو گئے قربان اساں باہر چھوڑے دل آمنہ دے لال جدوں گے سانو مل دو چار اشعار سناواں اپنی بات مقام ہے خصوصاً اپنے سفید بالاں والے کے بزرگاں دی نظر کرنا چاہنا ہے پیغمبر تے چاچے تے بابے تے تائے نہ سونیا ویرا اے حاضری میری اینڈ تے حاضری دے اندر نبی پاک دی شان دے اندر گردان ہے خدا دی قسم اٹھا کے کہنا شیخ معاویہ صاحب اس گردان دی خاطر دیوبند دے علماء نے او تراڑ کھل دے علاقے دے اندر پونچھ دے علاقے دے اندر کشمیر تے پاکستان دا آخری حد ہے اوتھے اے گردان سن دے واسطے اے گناہگار نو بلایا اے مسکراندے ہوئے چہرے سن رہے نے اللہ دی قسم اٹھا کے کہنا میں تے ہمیشہ دعاواں کرنا اللہ روح کائنات تے ساڈے تو وڈا گناہگار کوئی نہیں تیرے تو بڑھ کے بخشنہار کوئی نہیں نبی پاک دا دیوانہ بڑا جھڑے آئی نبی پاک دا ثنا خان بڑا جھڑے آئی میں تے اپنا جڑا خود کتاب چا لکھیا اپنیاں نظماں لکھیاں نے گلدستہ قصوری دے اندر زیادہ تو زیادہ نبی پاک دی شان نو لکھے آئے اس واسطے محبت دا ترانہ بول جاواں پیغمبر تے چاچے تے بابے تے تائے پیغمبر تے چاچے تے بابے تے تائے میں ہون نہیں بلانا توڑا ایمان بولے گا اندازہ لگا لینا پیغمبر تے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے او دعوت تے رل کے تے بندے نے سارے جی دعوت تے رل کے تے بندے نے سارے پیغمبر تے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کر نشانی جو آیا جی کی نام اس دا ہے رکھیا رکھایا ہاں کی نام اس دا ہے رکھیا رکھایا اور سنیا جادا دین اگو سنایا میں نام اس دا محمد رکھایا جی میں نام اس دا محمد رکھایا صرف آدھا منٹ رہ گیا توجہ رکھنا ہے جی میں نام اس دا محمد رکھایا اور سنیا جا دادے نو کہندے نے سارے اے نام محمد انوکھا جے آئے اے نزدیک ساڈے ہاں اوکھا جے آئے اے نام محمد انوکھا جے آئے اے نزدیک ساڈے انوکھا جے آئے اور سنیا جا دادے نے اندر بلائے سنیا جا دادے نے اندر بلائے اور سونے نو گودی اٹھا کے لے آئے اور مٹھڑے نو گودی اٹھا کے لے آئے اور کہندے تساں اپنی اکھاں تے چکر میرے سونے مٹھڑے دا چہرہ تے تکر میرے سونے مکی دا چہرہ تے تکر میرے سونے مٹھڑے دا چہرہ تے تکر اور تک تک کے جسنول اینا تک دیا یکا محمد نہ رکھا تے کی نام رکھا